السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسیں دیکھ رہے ہو پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت نال ہون گے۔ اللہ تعالیٰ سب نوں حفظ ایمان دے وچ رکھے۔ صبح دا سلام ہو گیا جی سب نوں۔ اج تے جی بابا خیر ہو گئی، دھند دی وی، سردی دی وی، لیکن ہے اللہ دے رنگ نیں، کوئی گل نہیں۔ ایہی کہندے نیں کہ بئی 4 دن ہے نیں آخری، سردی اسیں برداشت کر لئیے یا انجوائے کر لئیے، مڑ کے فیر اگے گرمی ہی برداشت کرنی پینی۔ اللہ پاک کرم فرماوے۔ لیکن اج نا دھند تے موسم ویسے تے کلیئر سی، مطلب بدل وغیرہ نہیں ہے، دھند بہت زیادہ، لیکن دھند اج اس طرح پے رہی کہ جیویں مینہ ہوندا۔ اور دن بہ دن مطلب میں جدوں وی کوئی ویڈیو بنانا نا تے اس دن ہی موسم دا اضافہ ہی ہوندا سردی دے وچ۔ تسیں دسنا کہ تسیں میری ویڈیو کتھوں کتھوں دیکھ رہے ہو اور تہاڈے علاقے دے وچ موسم دی صورتحال کس طرح دی ہے اج۔ ایہہ چیک کرو جی، جیویں بارش ہوئی ہوندی، انج دھند پئی۔ میں ہن جیہڑا نا جی، ایہہ تقریباً 2 توں 3 کلومیٹر سفر کیتا سارا ڈیوٹی دا، گھر توں لے کے ڈیوٹی تک۔ تے ایہہ دیکھو کہ میں ہن تقریباً ادھے گھنٹے بعد ہجے ریکارڈ کر کے تہانوں دکھا رہیا تے ہیلمٹ کس طرح گلا ہویا ہویا، اتنی سردی دا۔ یعنی کہ نا اج تے دھند اس طرح پے رہی سی کہ جیویں ہو بہو مینہ ہوندا ہے۔ ایہہ چیک کرو، دیکھو تے سارا تہانوں سردی دے کمال نظر آ رہے۔ ایہہ ہن چیک کرو، رانگ سائیڈ توں بندے آندے آ، فیر حادثے تے آپے ہی ہونے آ۔ ہن دو دو رکشیاں والے آ، جبکہ پرلی سائیڈ وی ہے، اودھروں نہیں آن گے، لیکن پٹھی سائیڈ توں آن کے آپ وی مرنا تے نال ہوراں دا وی سر لینا۔ کتنی حماقت والی گل ہے۔ دیکھو، اکثر ہی اس طرح ہوندا ہے۔ صرف کی اک چھوٹا جیہا جمپ بنیا ہویا سپیڈ بریکر توں بچن دی خاطر، دوسری سائیڈ توں، رانگ سائیڈ توں۔ جی گائز، کھانا کھاندے ہو تے آؤ جی، بسم اللہ، تہانوں کھانا کھلائیے۔ ایہہ ہے جی مرغی دا گوشت، دال ماش، اور ایہہ ہے جی سویٹ، یعنی کہ کی کہندے آ، کھیر مکس اور روٹی۔ کھانا چاہو تے جی آؤ، بسم اللہ۔ میں کہیا چلو اپنے پیار کرن والے، چاہن والیاں نوں وی صلاح مار لئیے نا روٹی دی، ایہہ نہ کہن کہ بئی کلا کلا ہی کھا جاندا۔ تے اللہ پاک سلامت رکھے جی تہانوں۔ میں کھانا کھانا، تسیں کھانا چاہندے ہو تے آؤ جی، بسم اللہ، پہلا حق تہاڈا۔ السلام علیکم جی رانا صاحب۔ رانا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ دودھ دے دو۔ گانا تے نہیں یاد؟ ہاں جی۔ ایہہ اوہ رانا صاحب نیں، جدوں گلی چ لنگھدے کہو نا بئی ہور سنا دے، ایہہ اگوں کہہ دیندا، "ہور سنا سلیما"، اینوں بڑا گانا یاد ہویا اج کل۔ رانا صاحب، کتھے نھیرے چ وڑ گئے ہو؟ اے رانا جی۔ ایہہ رانا جی، ایہہ۔ دودھ تھوڑا پے گیا؟ نہیں۔ ہاں۔ دودھ تھوڑا ہے۔ اچھا، دودھ تھوڑا ہے۔ گائز، دودھ لیا، دودھ لے کے تے ہن پہنچے آں گھر توں باہر دکان نے، تے میں کہیا اتھوں دودھ لے لئیے۔ دودھ لے کے تے ہن یعنی کہ نا پہنچے آں گھر، تے چڑھیے سیڑھیاں تے فیر ہن بند ہو گیا۔ اللہ حافظ رہی زندگی، فیر ملاں گے۔ ویڈیو اچھی لگی ہوئی تے ویڈیو لائک کر دو، چینل نوں سبسکرائب کر دو، بیل آئیکن تے کلک کر دو۔ اللہ حافظ۔